اوتھے مل کے پئی آؤنی آں۔ میرا ہتھ چھڈ۔ نہیں چھڈنا میں۔ میں تہاڈا عاشق ہاں، میں بھلا چھڈ کے جانا تہانوں؟ عاشق تے توں ضرور ہے، ہن تے تینوں میں مل کے پئی آؤنی آں، تے آ ویکھ میرے سامنے نونہہ بیٹھی ہے تے میرا پتر بیٹھا ہے۔ کوئی توں کوئی شرم حیا کر۔ چلو، اللہ پچھسی تینوں۔ ہن تے میں تیرے کول اوتھے 3-4 گھنٹے بیٹھی رہی ہاں، ہن تے پرے دفع ہو جا۔ ہن کدے مگر بھنا نا آ، میری نونہہ بیٹھی ہوئی ہے، کدے ہلکا ہویا نا۔ عاشق دے منہ تے ویکھو، عاشقیاں کردا بندہ۔ توبہ، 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 یا اللہ، توبہ، معاف کریں۔ نی اماں، بڈھے بارے آ کی توں قہر مچائی کھلوتی۔ نیولے جیہڑے تے گل پئی چمبڑنی آ۔ میں اے ساریاں تیریاں عادتاں ویہندی پئی آسوں۔ تے نالے آ ویکھ نا فیشن۔ اماں، اے تیرے منہ تے بالکل سوٹ نہیں کردے نیں۔ چپ کر نی، چپ کر۔ اے میرے پتر دی کمائی دے نیں۔ اے جیہڑا میک اپ لینی آ نا، آودے پتر دی کمائی دے لینی آ۔ کوئی نہیں توں مینوں دینی آ۔ او کمائیندا تے میرے واسطے کمائیندا۔ نہیں تاں پتر سارا دا خون پسینہ اک کر کے تیرے واسطے کماندا ہے، تے تیرا کم اے تے نہیں ہے۔ ایہہ کر کے وکھانا بندے۔ میں وکھیندی وتاں، توں کی لگنی ہے میری؟ آ میرا پتر مینوں کمائیاں دیندا، توں تے نہیں دینی ہے۔ او کڑو کے اج بھلے دا زمانہ ہی کوئی نہیں ہے۔ او میں تیری نونہہ وے گئی ہاں۔ کہ توں کی لگنی؟ آ لین دے اک واری تیرے پتر نوں، اچھی طریقے نال بہہ کے سمجھیساں کہ تیری ماں مٹر گشتیاں کریندی ہے۔ چلو میں کرنی آ، تے توں کیہڑی ساوا، توں وی تاں ٹورے پھیرے کرنی ہے۔ نہیں، میں تاں سکون نال توں دسیا تے میں وی دساں آودے پتر نوں۔ بھئی آ وی ٹلدی ہے تیرے مگروں۔ نہیں اماں، آ توں جیہڑیاں کریندی پئی نا میرے نال گلاں، اج آ لین دے پپلی نوں، اوہنوں ساریاں دسیساں بھئی توں کیویں عاشقیاں کرینی بندیاں نال۔ چپ کر کے اوتھے جا کے ناٹک کرینی آ، باسا پٹی بن کے میں وی چل جیہڑا توں جتنی ہے کہ میں۔ تے دا کول ہی نہیں، مینوں پابندی والے بوائی بیٹھی، تاں سرہاندے بیٹھی ہوئی ہے۔ نی اماں، توں کیہڑا اوتھے پئی او نیولے جو مل کے آئی ہیگی ہے، تے تینوں ہن میں کی حصہ دیواں تے سرہاندیاں نے بوا کے بواواں؟ بالکل سوہنی بیٹھی ہوئی ہے۔ پتر، منہ نہ وٹا۔ میں تیرے گھسن منہ تے مار کے نہ تے تیرے میں منہ پراں چ کرنا۔ نی اماں، ہتھ رب مینوں ہی نال دتے نے، لیکن حیا وگ جاندا یار گھر والے دا۔ او پچھ کیوں؟ او تیرا جایا ہویا ہے، تے اوندے گھر میں پرنی کے آئی آں۔ میں تاں مکا مارنیاں وی جاننی آں، تے لارنیاں وی جاننی آں۔ آ جاندا میرا پتر، مننیاں تاں اس میریاں نے، توں جنہ بھوکی جا بھوکی رکھ۔ نہ تیریاں مننیاں نا، توں اوہنوں پکا کے دیندی پئی ایں۔ پپلی تاں میری ہی منسی، میں اوہدی بیوی ہاں۔ پاک نا، مینوں لگدا پپلی حرام دا ہیگا۔ آ چا جاندا نے، ایہدے کول پچھنی آ، حرام دا ہے کہ حلال دا ہے؟ کلے نوں پانی لایا، او وی چوہیاں کھڈاں مار مار کے تے اگیرے کلے نوں ہور پانی لگ گیا۔ میں کی کراں؟ آ بھوئیں ویچنی پوسی۔ ساری دیہاڑ کر کر تے آ کھڈاں پئیاں کھڑیاں نا زمین نوں۔ آ تباہ ہو گئی، اماں نوں کوئی نہیں فکر تے سوانی نوں کوئی نہیں فکر۔ ہاں، سوانی نوں فکر ہے کہ تیری روٹی پکی پئی، اماں تیری نوں فکر ہے کہ نیولے نوں جا کے باہر ملنا کیا؟ ہاں جی، ہن بولو، کی مسئلہ ہے جی؟ اک گل کروں تیرے نال۔ حکم کرو جناب، حکم کرو، اسی تاں ساری عمر تہاڈے گوڈیاں ہیٹھ ہیں، جو مرضی آکھو، اسی تاں جھلن نوں ہی تیار ہیں۔ بولو جی، ہن تہاڈی کمتی رہ گئی، بولو۔ اچھا، اے مینوں دس، توں حرام دا ہے کہ حلال دا ہے؟ تے تیرے نال پیو کنے نے، وی دس دے۔ میرے پیو؟ ہاں۔ پیو تاں ویکھیا ہک، جیندی میں پھڑی آئی انگل۔ اچھا۔ اگلے پیو تاں میں کوئی نہیں ویکھے، تے نالے جمیا میں حلال دا۔ تے توں کیہو جیاں گلاں کردی پئی چمٹو آ؟ اے شک کے تے کردی پئی ایں؟ تیرے کماں تے، تے تیری اماں دے کماں تے۔ او شک مینوں جاندا ہے بھئی توں شاید تیری ماں دا رنگ روپ ویکھ کے نا، ایہہ لگدا جیویں توں پیدائشی حرام دا جمیا۔ حرام دا نہیں، میری شکل ویکھ، میرے پیو تے ہے۔ جیویں میرا پیو آ نا، اوویں میں وی آں۔ نہ، نہ، نہ۔ پیو دی تاں تیرے دی میں فوٹو ویکھی آئی۔ گول مٹول منہ آسو، تے تیرا منہ ایں ہے جیویں آ کہی دا وجھا ہوندا۔ تیری شکل ایں ہے جیویں او نیولے دی ہے۔ او تاں چلو نیولا ہی میں بن گیا، بے غیرت ہی بن گیا تے حرام دا ہی بن گیا۔ اگے گلیاں بڑیاں مٹھیاں مٹھیاں کرینی ہیں۔ اج چمٹو یکا دم ہی کھوریاں گلاں کرنی ایں، وڈھ رہی ایں مینوں کتے وانگ۔ صحیح صحیح گل دس، پوائنٹ تے آ، گل کی ہے؟ ایتھے سیٹ کائی نہیں پئی جنوں چھکدا پیا۔ پتہ کی اے؟ کی اے؟ آ تیری اماں جیہڑی اے نا، ہاں۔ او دن بدن سرخیاں پاؤڈر لاندی، اگاں آپ ہی سمجھ جا بھئی کیویں گند مریندی پئی اے۔ جے او سرخی بورا لا لئی اے، او تے توں شرم کر جا، کوئی پیدائشی توں بے غیرت بن گئی ایں۔ عورتاں سرخیاں وی لیندیاں، ٹردیاں وی ہن۔ ہرگز اوندا وی دل اے، کوئی او وی آہدے عیش عوش کرے، قبراں وچ لتاں اچوں چار دے عیش کرن دے تاں تیرا کی جاندا اے؟ ہاں، وے او بیوہ سوانی اے، اے وی حیا آوے کہ پتر سر تے ہکو دا ہکو، اس توں نہ ہووے بیٹھی۔ ہاں۔ اوندا کم بندا اے۔ ہاں۔ پپلی، رتی لال سرخی لیا کے دینا، نہیں نوں ایدوں لانے گئی میں، مینوں دیوے تک شیشے دے اگے کھلو کے میری نونہہ آئی کر کے لاوے۔ ہن رولا کی اے؟ تہاڈی لڑائی لڑوئی تاں نہیں پئی؟ نہیں، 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 لڑائی کائی نہیں پئی۔ ہاں۔ پر لڑائی ہن پوسی تے پوسی وی گوڈے گوڈے جیڈی۔ کیویں؟ تیری اماں میرے تے زورے زوری ہو گئی اے۔ آہدی اماں نوں گھروں کڈھ دے۔ تیری ماں نیولے دے نال سیٹ ہوئی ویندی اے۔ انہاں دوہیں اکھیں رج کے ویکھیا ای کھلو کے۔ او نیولا؟ ہاں۔ قسم چا۔ وے پپلی، قسم خدا دی چا کے آہنی پئی آں تے توں نوجوان ہو کے ایویں جوانیاں مانے مر جاویں۔ ہائے ہائے۔ جے اگر میں کوڑ ماردی پئی ہاں۔ ہائے ہائے ہائے، کیونکہ توں چاہنی ایں او توں مرے، او تیرا خانہ خراب ہووے، ہکو ہک پیو تے میں اولاد ہاں۔ بیوہ سوانیاں جیہڑیاں تہاڈے وچ ہن نا اج کل دیاں، او گھنے میک اپ کر کے ٹردیاں۔ او میں ایہو سوچیا، توں مر گیا تے بیوہ ہو کے میں وی چمک جاساں۔ اوئے اماں رخسانہ، باہر آویں نا۔ اماں رخسانہ، ہک گل مینوں دس۔ ہاں پتر، پچھ۔ میں تیرا پوترا ہاں؟ تے ہور میرا تے پوترا اے۔ پوترا ہاں؟ ہاں۔ صحیح صحیح گل دسیں۔ ہاں۔ میرے پیو نال تیری شادی ہوئی اے؟ ہوئی اے۔ آئی پئی آہندی توں حرام دا۔ کیوں؟ میرا تاں توں حلال دا پوتر اے تے اے جیہڑی تیری رن اے نا، اے میرے تے الزام لیندی ویندی اے۔ کیویں؟ اے تاں آہندی اے توں فلانا نیولا جا، اوندے نال مینوں لڑائی ویندی اے۔ کڑو کے، پپلی، اج پہلے مینوں اچھا مکبار دے پتر نال لڑائی۔ میں وی نیولے نال لڑائی۔ مینوں نیولے نال لڑایا اس تو۔ ہیلو بول، کوئی عزت اے؟ تے نہ تویاں توں چاؤ، تے نہ لوکاں نوں سناؤ۔ میری گل سن۔ اماں تاں بھنڈارا کٹی ویندی اے۔ اے اماں، اج سرخی اج توں بعد نہیں لانی۔ پتر میں نہ لیساں، تینوں سمجھا، میرے بڈھے بارے کیوں جوان عزت رولدی پئی اے؟ اماں، لگدا تاں ہے بھئی تیرے اے اماں تے جوانی کتھوں آئے کلی، سارا تاں بڈھیپا ٹھاہیا پیا۔ مینوں لگدا اے اماں، کوئی گیت گوت توں وی اج کل گا رہی ایں۔ پتر، میں بڈھے بارے کی گیت گانے نیں؟ میرے وچ وی دل اے، میں وی کوئی ٹر پھر لیا کراں۔ اے تاں نہ بھئی ہن میں تاں گھر ہی بدھی رہی کراں۔ اے نا الزام ایویں نہ لاؤ ہک دوجے تے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او توں کتیاں وانگ ایتھے منہ چائی کھڑا، پانی لڑھیا کھڑا ای۔ اوئے توں پانی دی گل پیا کرنا، ایتھے ہر شے لڑھ گئی۔ او گل ہر شے لڑھ گئی اے۔ ایتھے سیلاب آیا ہیگا، پچھلے زمانے جیہڑا آندا وتیا۔ توں جا یار، آودا کم کر جاویں۔ میں ہالے روٹی کھانی، مڑ پانی نوں ویکھساں۔ جا۔ او فٹے منہ نی مگروں پانی۔ او یار، پانی لڑھن دے یار، میرا پانی وچلے تاں توں چوئی کئی لائی کھڑا، جا کھاں۔ جا کھاں، واندا رہو، واندا رہو۔ او میں تینوں پانی نہیں دسن آیا، میں تاں آودا کم کرن آیا۔ او نو! مائی، کوئی شرم کر تے کوئی حیا کر، کوئی جیون دے چار دے مینوں۔ نادیہ، پانی لڑھ جانا، چوہے بڑے نیں۔ میں پانی ویکھی آواں تے اماں نوں اج گھروں توں نہیں نکلن دینا۔ میرا پپو ٹپو، توں اجازت دے دتی اے نا۔ نادیہ صاحب اج پھٹے جا رہے سی، توں پانی لا تے میں اج اماں نوں لانی آں گھر باہر کی۔ ہور گل سن، اینوں نکلن نہیں دینا۔ یا جیہڑا اشارہ کر جا ڈنگی عینک والا، ایہہ اوتھے جاؤ بھئی۔ تینوں پتہ کوئی، پچھلے سال تیری ماں ایندے نال ہی پھٹی وتی۔ باجی نادیہ، او باجی نادیہ، باہر تاں آؤ، کی کردیاں پئیاں نیں اندر؟ باجی نادیہ، اے را باہر تاں آؤ، کی کردیاں پئیاں نیں؟ چوہدری صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی چوہدری صاحب، حکم کرو۔ آئے گھر بسم اللہ، پھر صلاح کھوپے۔ اے پپلی کدے؟ او حرام دا پھڑکا پانی لاون گیا پیا نا، میرے کھیتی چوہے آ گئے نیں، کدے گورے نہ کھڑ جاون۔ چلو میں تاں اوندے مگر آیا، ایتھے گھوڑیاں دا ناچ ہیگا تے اسی تاں اودے اونوں لے کے جاؤ آ۔ تے او کدے دفع ہو گیا؟ گھوڑیاں دا ناچ؟ چوہدری صاحب، ساڈیاں زمیناں دے وچ وگ جاؤ، او پانی لاندا پیا جتھے، اوتھوں تہانوں آپے لبھ جاسی۔ اج میں سخت پہرے تے آں۔ اچھا، پہرے تے آ۔ چلو ٹھیک ہے، جانا میں۔ اے نیولا جیہا ایتھے پتہ نہیں کی کردا پھردا ہے۔ اے پتہ نہیں ایتھے کی کردا پیا۔ اج پئی ہے نا یتیماں تے۔ نی اماں، آ ویکھ لا، توں تاں مینوں کھلوا کھلوا کے میرا کچمبر کڈھدی پئی ایں۔ پر موت پوی تندے ساں جا کھا۔ میں تاں مڑ نیولا آندا ای، سدھا ڈنگ متھے متھے شو کر کے مڑ پئی ہوویں۔ ایں منہ ٹھڈ کے جا۔ چلو اماں، توں سدھے تے میں وی سدھے واں۔ چل بی نادیہ صاحبہ، تھوڑی ریسٹ کر لا۔ بڈھڑ تاں بہوں دی ضدی ہے کھائی۔ اموڑ نسل تے گندی نسل دی۔ ہلکا لاؤ۔ اوئے مر گئی خدا میں نہ کے۔ آپ توں جائیں گی، بھاویں اماں نس گئی۔ نی اماں۔ اماں۔ کڑو کے۔ تے چل بی نادیہ صاحبہ، ببلی دے کول چل۔ میں تاں ایندی تاں اماں لگی گئی ہے اج۔ او مینوں انج نہیں ٹھاندی یار، مینوں انج نہیں ٹھاندی یار، کریں ساڈے کول دوریاں تے غیراں نال پیار۔ اج مڑ کوئی کتا پیا تے میرا ادھا پانی آ پلے لا لیا، او شالا مریں۔ اے پپلیا۔ اے لمبردار آ گیا، بسم اللہ کراں، بڑی گل، بڑے دناں بعد آیا لمبردار، کی حال ہے؟ کدے دفع ہو گیا؟ تینوں آکھیا گھوڑیاں دے نال تے آپاں جانا ہیگا، تے توں کہہ کے تے مڑ بھج جانا ہے۔ آ گل سن میری لمبردارا۔ سنا وی، توں سنا۔ تیری میری یاری جیہڑی ہے نا، او اپنی بڑی گوڑھی ہے۔ بڑی گوڑھی ہے۔ آ جیہڑے چوہے نے، ہاں۔ اے وچ پائے کے نا خراب کردے پئے۔ اگلے دے کھاڑا کھٹیا تے چوہیاں جناب مورے مار مار کے نا فنا ہی کڈھے کھڑے۔ اچھا۔ اتوں ذلیل دا بچہ ڈبا پیا تے اس ادھا پانی آ پلے لا لیا۔ آ مکبار دا پتر نا ہے۔ ہاں۔ اس پانی ادھا پلے لا لے۔ اوئے اونوں دفع کر، ہن جانا ہے کہ نہیں؟ گھوڑیاں دا ناچ ہوندا وے، جانا جاواں، نہیں تاں مینوں جو دکھدے، میں جاواں مڑ۔ مینوں بہت ضروری کم ہے۔ تے مڑ مینوں کیوں آکھیا ای آ وی جانا گھوڑیاں دا ناچ وچ؟ او یار، ساڈے نصیباں وچ کدے رہے لمبردارا ہن۔ ہن گھر بار والے ہو گئے آں۔ ٹائم ہوندا تے بھرا نال وگ جاں۔ صدقے جاواں نی، میں اشارے کردی توں۔ اماں ٹھردی جاوی، جیہڑی قبراں دے وچ ٹائماں نال وڑ گئی ہے۔ مینوں اے دس، سس میری نوں ایں کر کے تے بیٹھی کتے دی بچی کسے ہور نال ای۔ او کیندے کول بہا لئی ای؟ آ نیولے کول بیٹھی ہوئی ہے۔ بڑیا، ایں کر، اور بایا پپلی نوں سنیہا دیویں، دیکھ تو نیولے دی پینگ کھڑی ہے چل کے۔ آ جا۔ آ جا، اگاں ٹور۔ یار، میرے کول ٹائم کوئی نہیں، بھاویں ایتھوں دا ہی دے چڑھ جاوے، میرے کول ٹائم کوئی نہیں۔ ہاں پپلی، اک ہور مصیبت کھڑی ہو گئی۔ پپلی آ، اینوں پراں اٹ مار پراں، اینوں پراں سٹ جا ایتھے۔ ہن میری دھیان نال گل سن لا۔ تیری اماں نیولے نال بیٹھی ہے، اگر گھر بھج کے چل لو۔ تے لمبردار کول تے لمبردار وی نال جاسی۔ اے چوہدری صاحب جی، تسی وی نال چلو، ایندی ماں دا تماشا ویکھو، بیوہ رن کڈے گند ماری ویندی۔ اج میں اماں نوں وڈھ دے۔ وڈھ دے۔ ایس پروں نہیں جاندا پیا میرے نال میلے تے، مینوں تاں پتہ ہی ہون لگا ایسا رولا کی ہے۔ میرا باجا تیری معشوق آئی۔ چل، چل۔ کدے؟ آ کدے ہے؟ آ کروپی پائی کھڑی کدے؟ اچھا، اماں تیری نسدی باوے۔ اماں بیٹھی ہے کالا کوٹ۔ آ ویکھ لا باوے، آ تیرے سامنے آئی۔ آئے نا بالکل نیولا۔ ایدے آ جا، او عزت لاہ گیا۔ ہاں، ہاں، کی ہویا؟ ایدے نگاہ مار، بے غیرت پتر۔ ایدے دھیان مار، بے غیرت نال نونہہ وی کھڑی ہے۔ میری گل سن، اک منٹ توں چپ کر جا۔ دل میری کردی ہے اسے کہی نال تیرا میں گٹا لا دینا، پر میں کسے نا غیرت وچ ماریا گیا، توں میری ماں، میری سوانی ہوندی، مار گھتنا میں۔ ہاں، میرے تے آ گیا، ہن اماں نوں مار کھا۔ اماں، میں تاں گناہ کوئی نہیں کیتا۔ اماں جمیا ہے تاں تے مریندا۔ اماں جمیا ہے۔ ایویں کر، اماں تینوں جمیا نا تے ہن میں تینوں پالدی پئی آں۔ روٹی میں پکا کے دینی، سارا کجھ اماں دی پہلے کنی اتے رکھ۔ ویکھیں میں اگے پچھے کر لیا جدوں توں پراں منہ کیتا ہے۔ اماں، نگاہ تاں ہن میری پئی ہے۔ ہاں، کوئی بندیاں وچوں بندہ ہی آندا نا، تے کوئی مکالا کرے آ۔ آ ویکھ نا نیول جیہا۔ ایندے نال تیری سیٹ اپ تاں نہیں جڑدی۔ چپ کر وے، چپ کر، ادھر دی کے مارے نا۔ اماں موڑا نہیں ہے، نہ ہو کے تے منہ چلاندی ہے۔ ایندے چ کیڑے آ، نیولے نوں ویکھ لے، بھاویں اوہنے سپ بن کے ایندا مطلب ایہہ ہے کہ تیرا وچ حصہ۔ نہیں، جاننی آیا، بے غیرت آیا، بگداڑیے آ۔ اوئے، آئی تاں مکالا جیہڑا کرنا کر لیا، توں نال ٹر کے مکالا چا کیتا ساڈا تے توں نال رلی ہوئی ہے۔ نہیں پپلی، میں تاں نال کائے نہیں رلی آں۔ ہن کوئی گندے کماں تے آپ لگیاں ہوئیاں ہوون تے انہاں وچ میں ویہلی آں، دنگری شامل ہو گئی۔ توں مینوں ہک گل دس، توں میری ماں ہے؟ ہاں، ہاں، پتر تیری ماں ہی آ۔ اچھا، شرم نہیں آندی پتر سدن لگیاں؟ آئے نونہہ توں پرنا کے لیاندے جی، اے کوئی عاشق تاڑ لیندے تے توں آدے ہتھیں اینوں وڈھانا۔ تے ہن دل میری کردی تینوں میں وڈھ دیواں۔ اوئے، اوئے چمٹو، اوئے مینوں ہک گل دس، اماں کسے شہزادے تے نہیں ڈگی، اوئے کسے نوجوان تے نہیں ڈگی، تے توں کیڑی باغ دی مولی، تیرے تے اماں ڈگ پئی ہے؟ بیماری ہے نیولا، اے ہے نیولا، ویکھ لے نیولا ہی۔ تینوں پتہ نا پپلی، جدوں توں مینوں پرناون آیا نا، رشتہ ویکھنا، میں تینوں تھک سٹ چھڈی ہے۔ تیری ماں تاں توبہ یا اللہ جانے نیولے تے ڈگی آئی۔ میں جی او جے نیولا بھاویں جیویں آں، تیری ماں دا دل تاں جتی ونا۔ ہاں۔